بھارتی حکومت سن لکھاں کشمیریوں کو تحریک آزادی کشمیر دے مطالبے دی وجہ تے شہید کیتا اور اس طرح لکھاں دی تعداد وچ کشمیریوں کو اپنے کاروبار اور روزگار تھی بھی محروم کر کے دا ہے اور اس ویلے لکھاں دی تعداد وچ کشمیریوں کو اسی پاداشت وچ گرفتار کر کے بھارت تے مختلف بندی خانیاں وچ انہاں دی جاناں دے نال کھیڈیا جا رہا ہے۔ ان گرفتار کیتے گئے کشمیریوں وچ عام کارکن تھے کہن کے حریت رہنماواں دی ایک بہت بڑی تعداد بھی شامل ہے، جنہاں وچ یاسین ملک، شبیر شاہ، ڈاکٹر قاسم فختو، مسرت عالم بٹ جیسے رہنما شامل ہیں۔ یاسین ملک اور باقی کشمیری رہنماواں اور کارکناں دی رہائی دے حوالے نال اسلام آباد وچ ایک کانفرنس دا انعقاد کیتا گیا ہے۔ اس کانفرنس وچ مقررین سن نوئی دہلی وچ بدنام زمانہ جیل تہاڑ دے اندر غیر قانونی طور دے اتے نظر بند جموں کشمیر لبریشن فرنٹ تے چیئرمین یاسین ملک اور دوئے رہنماواں کو جھوٹے مقدمات دی بنیاد دے اتے بدترین سیاسی انتقام دا نشانہ بنانے دے اتے سخت الفاظ نے بھارت دی مذمت کیتی ہے۔ اس کانفرنس وچ سیاسی و حریت رہنماواں تھی علاوہ سول سوسائٹی دے ارکان، صحافیاں اور کشمیری طلبہ تنظیماں دی بڑی تعداد سن بھی شرکت کیتی۔ محمد یاسین ملک کو دہلی دی ایک خصوصی عدالت سن مودی حکومت تے آکھنے دے اتے 5 مئی 2022 کو ایک جھوٹے مقدمے وچ عمر قید دی سزا سنائی سی، جس کو ہن پھانسی دی سزا وچ بدلنے دی منصوبہ بندی کیتی جا رہی ہے۔ کانفرنس تے آخر وچ متفقہ طور دے اتے ایک اعلامیے وچ عالمی برادری خاص طور دے اتے انسانی حقوق تے عالمی اداراں دے اتے زور دتا گیا ہے کہ وہ یاسین ملک دی عمر قید دی سزا کو پھانسی وچ تبدیل کرنے دے حوالے نال بھارتی حکومت تے نوٹس کنے۔